حسین دے لالے دا واسطہ تینو حسین دے لالے دا واسطہ ایک باری سبحان اللہ ایسا وقت سانو مل گیا تے آخر دے مرنے والے دی روح نہیں پہنچا دینا ہے ایک فکریہ کلام دینا چاہ رہے ہیں آؤ سارے حضور دے غلام بن جائیے سچے دل دے نال تاجدار ختم نبوت دے پہرے دار بن جائیے آج حضور نال وفا کیتی تے قبر تے سائیاں نے آنا ہے تے اسی بھی اوتھے جانا ہے تے سائیاں فرما دیتا فرشتیوں چھڑ دیو ساڈا غلام آ گیا بس ایک فکریہ جملہ میں دینا چاہ رہے ہیں کہ نبی دے نال تو لا یاری لگن جانے سجا لبتے صدا ناتا سخن جانے نبی جانے اسایا رکھ چھوڑے حشرنا وچ ترازوں دے اساں مال رکھ چھوڑے حشرنا وچ ترازوں دے کی ہونا تے کی بارا وزن جانے نبی جانے نبی دے نال تو لا یاری لگن جانے نبی جانے بس آخری مقصود ہے آخری شیر تے میں آ گیا اور بڑا عظیم پیغام جڑا امام علی مقام سید الشہداء نے دسا بولو نا ایک بار سبحان اللہ نانے دے دین دی خاطر عظمت اسلام دی خاطر امام علی مقام نے مدینہ چھڑیا مصلی رسول چھڑیا اور کرب بلا نو آباد کیتا بڑا عظیم درس تے بڑا عظیم سبق دے گئے آج محفل قربانی حسین دا صدقہ ہے بولو نا سبحان اللہ حسین جی آکھدا ہویا مدینے چوئے